غوث پاک نے پڑھ کے سینے نل لا لے آؤ ایک نگاہ کر کے انہوں ولی بنا دیتا ہوں فرمایا پیر ہے یا نہیں پر تیری عقیدہ سچی ہے میں تینوں کیوں خالی رہن دے ہوں غوث پاک نے نگاہ کر کے انہوں ولی بنا دیتا ہوں انہیں غوث پاک نے سامنے ہاتھ جوڑ لے کہنے لگا بابا جی آمینو دیتا جائے تو آڈا کی جانا ہے میرے پیر نوی دے دیا جائے غوث پاک نے اتھوئی نگاہ کر کے اس جلائے نو بھی ولی بنا دیتا فرمایا جا پتراؤ ساڈا کی جانا ہے اساں تے دیوے نال دیوئی پالنا نعرہ رسالت سنیے قرآن انسان تقوی کے میں بیل دے اللہ نے رجا فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون پروردگار نے ارشاد فرمایا انسانوں میری عبادت کرو عرض کی تھی اللہ تیری عبادت ہی کیوں کریے اللہ نے رجا فرمایا الذی خلقکم والذین من قبلکم اللہ نے فرمایا میں تو آنو بھی پیدا کیتا تو آنے پڑھ کے آنو پیدا کیتا عرض کی تھی اللہ عبادت کریے تھا کی کرے گا اللہ نے فرمایا لعلکم تتقون پروردگار نے فرمایا عبادت کرو متقی بنا دے مانگا پتہ چلے انسان عبادت کر کے متقی بن جانا ہے اللہ نے جدو تقوی دا ذکر فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون پروردگار نے ارشاد فرمایا ایمان والو روزہ رکھو متقی بن جاؤ گے پتہ لگ گیا انسان عبادت کرے متقی بن جائے انسان روزہ رکھے متقی بن جاتا ہے حج کر کے انسان متقی بن جاتا ہے انسان سخاوت کرے متقی بن جاتا ہے عرض کی تھی اللہ ایمان بھی آ گیا تقوی بھی آ گیا عرض کی تھی اللہ ہن میرے واسطے کی حکم ہے اللہ فرمایا فابتغوا الیہ الوسیلہ پروردگار نے فرمایا میرے تک پہنچن واسطے وسیلہ ڈھونڈو عرض کی تھی اللہ وسیلے دی لوڑ کی ہے اللہ نے عرض کی تھی اللہ ایمان بھی آ گیا عبادت کر کے میں تقوی بھی اختیار کر لے آؤ اللہ فرمایا بندے آؤ تیرے تے میرے راہ دے اندر انسان ایک شیطان چور تے ڈاکو بن کے بیٹھا ہے اللہ نے فرمایا تیرا ایمان بھی لٹ سکتا ہے فرمایا تیری عبادت تقوی بھی لٹ سکتا ہے اللہ نے فرمایا ہن میرے بات آن واسطے کو وسیلہ ڈھونڈ کے لے کے آؤ نوجوانوں 10 چک والے آسان کر کے ترجمہ کر دے آؤ اے ہن میں 10 چکے ہونا سی بڑے لوگاں نے میرا رابطہ کیتا حاجی عبدالمناف کھوکھر صاحب کہنے لگے آسی صاحب تو انہوں 10 چک دا پتہ ہے کہا میں نو راہ دا پتہ کوئی نہیں کہنے لگے اسی تو انہوں محفظ دے لے جانے ہو کیونکہ سانو راہ دا پتہ ہے سانو راہ دا پتہ ہے سانو راہ دا پتہ ہے اللہ فرما دیا میرے والا آنے والے ہو کسے اوس نہ لے ابھی جنو راہ دا پتہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری اللہ فرماندہ میرے والے آنے والے کسے اوس نال آمی جنو راہ دا پتہ ہے پہلے سونا جب میں اینو آسان کر کے ارد کرا آسان اینو سمجھ آ جائے اللہ نے فرمایا ففروا الی اللہ اللہ بال دوڑو ففروا الی اللہ اللہ بال دوڑو میں تو تسی دوڑ پہ یہ نہیں پتہ اللہ کتھے وے پر دوڑ پہ اکھے یا اللہ تیرا والا راہ کیڑا اودا اللہ فرمادا او جڑا صراط المستقیم اللہ فرمادا او جڑا سیدھا راہ نہ او میرے والا اودا اسی سیدھے راہ تے دوڑ پہ یا اللہ ہن اللہ فرمایا پر کسے وسیلے نال آویں کسے نو نال لے کے آویں یا اللہ کیوں اللہ فرمایا قیامت تو ازل دے دیاڑے میں نہ شیطان نے وعدہ کیتا سی انہیں آکھیا سی فبی عزتی کل اغوینہم اجمعین انہیں آکھیا مینوں تیری عزت دی قسم ہے آ جڑے بندے سیدھے راہ تے اونے نے نا انہاں نوں میں اغوا کر کے دائیں بائیں لے جانا ہے تے انہیں آکھیا
لکھا سی لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمَ میں سیدھے راہ تے بہ جانا ہی تے میں تیرے بندے نو تیرے تک پہنچن نہیں دینا. انہیں آکھیا میں کتا بن کے راہ بہ جانا ہے تے میں تیرے بندے نو بھٹکا دینا ہے. اللہ فرمایا سارے نو بھٹکاوے گا. کہنے لگا سارے نو الا عبادک منہم المخلصین. کہنے لگا پر او جڑے تیرے خالص بندے نے نا انہاں کو لگدا مینوں ڈر تے میں نہیں انہاں نو بھٹکا سکنا. اونج باقی تیرے بندے میں سیدھے راہ تو ہٹا دینے نہیں. میں آسان کر کے عرض کر دے جڑا رب تک راہ جاندا نا اس راہ تے کتا شیطان بیٹھا ہے. وہ ایمان بھی لٹ لیندا ہے, عبادت بھی لٹ لیندا ہے تے تقوی بھی لٹ لیندا ہے. پر اللہ فرماندا ایمان تے تقوی تے عبادت تے لٹ سکدا تے انج کری کو وسیلہ لے کے آویں. میں ہور آسان نہ کر دیواں. انجم صاحب کسے چودھری نو ملن جائیے تے رستے چ دروازے چ کتا بیٹھا ہوئے نا تے بندہ بیل بھی نہیں کراندا تے دروازہ بھی نہیں کھڑکاندا. کیوں؟ کتا باہر بیٹھا ہے. تے آواز درود دے کے کہندا چودھری صاحب ذرا باہر آیا جے تے مینوں اندر لے جاؤ. کیونکہ کتا چودھری کو ڈردا ہے, او مالک ہے نا. اللہ فرماتا میرے راہ تے بھی کتا شیطان بیٹھا ہے. کسے اوس نہ لاویں جے کولے کتا ڈردا ہے. نعرہ رسالت, نعرہ رسالت, عظمت و شان اولیاء, چمن چمن کلی کلی نعرہ حیدری. اللہ فرماتا کسے اوس نہ لاویں جنہوں راہ دا بھی پتہ ہے جدے کل کتا بھی ڈردا ہے. میاں محمد بخش نے ایدہ ہی ترجمہ فرمایا. لے چلا میاں صاحب دے دربار تے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اے تے مینوں پتہ ہے بابے دے ڈیرے تے آئے ہو تے لنگر تے تساں کھائی لیا ہونا ہاں تے سیانے کہتے ہیں جدا کھائیے اودا گائیے. جدی امی نے دس کے بھیجیا نا پترا میں تینوں پا لیا مصطفیٰ دے لنگر تے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جڑا جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا راو دے ہر کوئی آنکھیں میں بھی آنکھاں راو دے بن مرشد تینوں, بن مرشد تینوں راہ نہیں لبنا. رولے مرسے بچ راہ دے بن مرشد تینوں, بن مرشد تینوں راہ نہیں لبنا. رولے مرسے بچ راہ دے. صاحب فرماتے نے راہ دے ہر کوئی آکھے میں بھی آکھاں راہ دے, راہ دے. پر بن مرشد تینوں راہ نہیں لبنا. رول مرسے وچ راہ دے. اللہ فرماتا میرے کو لونا ہی تے وسیلہ لے کے آؤں. بعض وسیلے دے مڑ کے کہندے نے وسیلے دی لوڑ کی ہے رب کو تے ڈائریکٹ ہی جانا چاہیے نا. وہ کہندے نے پیراں دا رب بہت ہے ساڈا نہیں رب. بھائی گل ٹھیک ہے وہ کہندے نے رب ساڈا بھی تے ہے نا تے پیراں کول کی لین جاندے ہو. اوتھے رب کو بہت ہے انہاں دا کو زیادہ رب ہے. رب تے رب العالمین ہے. انہیں تے فرمایا رب المشرقین و رب المغربین. وہ فرماتا مشرقین دا بھی رب میں ماں, مغربین دا بھی رب میں ماں. وہ کہندا میں رب العالمین میں سارے دا رب ہاں. تے جدوں سارے دا رب ہے تے پھر پیراں دی کی لوڑ ہے؟ پھر ولیاں کول کی لین جاندے ہو؟ دعا کرانی ہے آپ کر لو رب سارے دی سندا ہے. میں کہ یا اللہ گل تے ٹھیک ہے. یہ کہتے ہیں رب سارے دا تے رب سارے دی سندا, پیراں کول کیوں جاندے ہو؟ اللہ فرمایا گل ٹھیک ہے سندا میں سارے دی ہاں پر مندا میں پیاریاں دی ہاں. سندا میں سارے دی ہاں پر مندا میں پیاریاں دی. اے تو دس چک دے کولو کدھر ٹرین دی لائن گزر دی ہوئے, مثال دے رہے ہیں بھائی, تے جا کے کوئی ٹرین دی سڑک تے لائن تے کھلو جائے تے آنکھیں ایتھو ٹرین گزرنی ہے تے میں بہ جاں گا.
تے تواڈے ورگا کوئی سیاںا بندہ نو آکھے گا او جھلیا ٹرین تے اتھوں گزرنی ہے پر تو اتھے بہ نہیں سکدا جے بہنا ہے تے یا اس سٹیشن تے جا تے یا اس سٹیشن تے جا ہے نا اسٹیشن تے جا سے اتھو بیٹھ کے آ اتھو گزرنی تے ہے پر تو ٹرین تے بیٹھ نہیں سکدا اللہ نے فرمایا ان رحمت اللہ قریب من المحسنین اللہ فرماتا ہوں جو ہر جگہ میری رحمت ہے پر میں بھی کوئی رحمت اسٹیشن بنائے نے کوئی داتا صاحب کوئی بابا فرید کوئی چورا شریف اللہ فرماتا جو تینوں بھی میری رحمت دی لوڑ ہے کسے اسٹیشن تے آ کسے اسٹیشن تے رحمت اسٹیشن تے آ جے تینوں میری رحمت دی لوڑے اللہ فرماتا ہے میری رحمت ہر جگہ پر تینوں ملنی نہیں ملنی اتھے تتنزل علیہم الملائکہ جتھے خدا دی رحمتاں دے فرشتے نازل ہوتے ہیں کدرے داتا صاحب کدرے بابا فرید کدرے گولڑا شریف کدرے چورا شریف آنا ان اسٹیشن پہ آ جنہیں خدا نے اپنی رحمت اسٹیشن بنائے نے میری ملت نوجوانوں آج جوڑا لوگ کہتے ہیں ڈائریکٹ اللہ نے ڈائریکٹ گل کریے میں عرض کیتی یا اللہ تیرے نال اسی ڈائریکٹ گل کر سکنے ہو تو ساڈا رب ہے اسی تیری مخلوق ہاں ساڈا دل کردا رب ساڈے نال ڈائریکٹ گل کرے اسی اپنے رب دی آواز سنیے اپنے رب دا لہجہ سنیے اپنے رب دی گل سنیے ساڈے نال ڈائریکٹ گل کر اللہ نے فرمایا ما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا اللہ فرماتا تہاڈی اوقات نہیں اتنی کہ تسی اپنے رب نال ڈائریکٹ گل کرو اللہ فرمایا میری بھی یہ شان نہیں کہ میں تہاڈے نال ایک ایک کر کے ڈائریکٹ گلاں کراں تے یا اللہ جے تیری ڈائریکٹ گل کر دی ساڈے نال ساڈی تے اوقات نہیں تے جے کدے تو ساڈے نال گل کرنی ہوے تے اللہ فرماتا پھر میں کھل کہہ کے نا تے وچ محمد نو پا لینا تے میں کہنا کملی والے میرے بندے نو میری گل سنا دے آ میرے بندے نو میری گل سنا دے یا اللہ کیوں اللہ فرماتا تہانوں دسنا چاہنا کہ میں رب ہو کے تواڈے نال ڈائریکٹ نہیں گل کردا جے گل کرنی ہوے تے میں کھل کہہ کے وچ محمد پا لینا تساں وی کدے رب نال کوئی گل بات کرنی ہوے تے ڈائریکٹ نہ آیا جے وچ محمد پا کے آیا نعرہ رسالت بازو لے را کے سینہ کھول کے بولو نعرہ رسالت نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ جنہوں وسیلہ سمجھ آ رہا بولے سبحان اللہ ڈائریکٹ آلے نہ تے میری گل نہیں میں تے وسیلے والے نہ کروں نہ بندہ آیا ڈائریکٹ تے نہ انہیں جانا ڈائریکٹ آؤندہ ماپیاں دے وسیلے نہ لے تے جامع لگیا کندیا تے چوکے چار بندے وسیلہ بن کے چھڑ کے ہو دے پتہ چلیا نہ آیا تو وسیلے تو بغیر ہے نہ تو جا وسیلے تو بغیر سکنا ہے نہ تو زندہ وسیلے تو بغیر ہے نہ تو کھا پی وسیلے بغیر سکنا ہے اے کائنات دا سارا نظام چلتا ہی وسیلے تے چلتا ہی وسیلے تے چلتا ہی وسیلے تے آدم علیہ السلام جدو آئے نا دنیا تے آپ نے آ کے سجدے چ سر رکھیا میں تانوں مقام ولایت میں تانوں ضرورت مرشد سنا کے تے میں تانوں کچھ بابیاں دے درباراں تے ڈیریاں تے لے کے جانا ہے آدم علیہ السلام آئے نا زمین تے آپ نے سجدے چ سر رکھیا رو رو کے اللہ دے نبی آدم علیہ السلام عرض کر دینے عرض کر دینے ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين عرض کی تھی اللہ اپنی جان تے دلن کر بیٹھاؤ عرض کی تھی اللہ معافی دے دے 350 سال آدم علیہ السلام رو دے رہی نوجوانوں 350 سال دے بعد اللہ نے فرمایا جا جبریل آدم کل جا کے اذان پڑھ جبریل نے آ کے اذان پڑھی تے پڑھیا اشہد ان محمد رسول اللہ کملی والے دا نام سنے آؤ تے آدم فرما دے نے مینوں خیال آیا اے دیوئی نام ہے جیڑا عرشہ دے لکھیا پڑھدا رہے ہو عرض کی دی اللہم انی اسألک بحق محمد عرض کی دی آلہ محمد واسطہ معافی دے دے اللہ نے فرمایا آدم سر چکلے معافی میں لگئی آؤ عرض کی دی آلہ ہون کیوں پہ معافی دینا فرمایا وسیلہ محمد پایا اجے دی اپنی معافی مگی آؤ کہ قیامت تک دی اللہ دی معافی مگ دو یار دا صدقہ معاف کر دینا یہ آدم دی توبہ محمد وسیلے بغیر پوری نہیں ہوگی
تے آدم دے پتر نو معافی محمد دے وسیلے بغیر کیویں مل سکدی ہے؟ اعلی حضرت فرماتے ہیں انبیاء ڈھونڈتے پھرتے ہیں وسیلہ تیرا۔ بھائی پڑھے لکھے نوجوان بیٹھے ہو ایتھے تے رب نظر نہیں ہوندا تے قیامت دے دن تے رب سامنے ہے کسے دی ضرورت کوئی جا کے ڈائریکٹ رب نہ گل کرے تے آکھے ربا اگر رب انہوں معافی نہیں دے دیندا؟ تھوڑا جا حولا بولو بار آواز نہ چاہے کدھر اجے مسئلہ ہویا جی اجے میں شروع ہویا تو دور لے کے جانا چور صاحب اتھے تے رب نظر نہیں ہوندا تے سنی مسلمان اتھے تے رب سامنے ہوئے گا تے ہے کسے دی نبی دی بھی جرت کی قیامت نو رب دے سامنے ڈائریکٹ جاوے نہیں اتھے کدے آدم کل کدے ابراہیم کل کدے نوح کل کدے موسیٰ کدے عیسیٰ سارے نبیوں کل جدو جانا ہے نا تے ہر نبی نے کہنا اذهبوا الی غیری کسے اور کل جاؤ میری منو اپنی پئی ہے میں نہیں رب کل ڈائریکٹ جا سکدا تے جدو عیسیٰ علیہ السلام کل آنے نا تے عیسیٰ علیہ السلام نے کہنا او انج کریے رل کے محمد کل نہ چلے او کملی والے کل چلے سارے نبی اپنی امتہ لے کے تے میں تے تسی بھی اسا سارے اکٹھے ہو کے جدو کملی والے کل جانا ہے نا تے جا کے پتہ کی عرضہ کرنی ہے پڑھا بھائی تھوڑا ہور اچھا بولو تھوڑا جو ہور زور لگایا جائے سارے نبیاں تے انہاں دی امتہ نے عرضہ کرنیاں نے نانیر وگایا بن دیئے نہ دکھڑے سنایا بن دیئے نانیر وگایا بن دیئے نہ دکھڑے سنایا بن دیئے اللہ دیا اللہ دیا اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنایا بن دیئے انہاں ہاتھوں بندہ کھڑا کرے جنہوں لگتا میری بات نبی دے بنایا بن دیئے یہ ہاتھ کھڑا کر کے لہرا کے پڑھے اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنایا بن دیئے جدو سارے نے میرے نبی دی بارگاہ چردہ کرنی ہونے تے میرے نبی نے فرمانا گھبراؤ نا میرے پیچھے پیچھے آجا میرے پیچھے پیچھے آجا اے پیچھے پیچھے کیے میرے پیچھے پیچھے آجا میں دس دے گا گرمیاں دیا چھٹیاں ہو جانا سکول تو انہوں یاد ہے کہ بچے سارا دن بازارہ جو کھیل دے رہتے ہیں انہوں نہ ٹویشن دی فکر تے نہ سکول دی فکر جدو مغرب دی اذان ہوئی تے نکا نکا اندھیرا ہوئے نا تے بچے نو خیال آندہ آج تے گھر گئے ہی نہیں تے آج تے بڑی مار پینی تے بچے گھر نہیں نہ جاندے وہ چاچو دے گھر چلے جاندے تے جا کے چاچو نو کہندے نے چاچو جی آج میں گھر نہیں گیا تے آج مار بڑی پینی ہے کہندے آج بچاؤ نا تے چاچا تھوڑا جا ڈانٹ کے نا بچے نو کہندا چل اگوں نہ کری تے اج میرے پیچھے پیچھے آ جا تے اج میں تینوں بچا لینا بچہ جدو چاچے دی کنڈ دے پیچھے جاندا نا گھر تے او باپ ڈنڈا پکڑ کے بیٹھا ہوندا تے باپ کہندا ادھر آ میں تیرا علاج کراں اج سارا دن کتھے رہیا ہے تے چاچا بچے نو کنڈ دے پیچھے کر کے کہندا چل اج اینو کچھ نہ کوی اینو میں سمجھا دیتا تے اگوں نہیں کردا تے اج اینو معافی دے دے تے اج نہ ماری اج میں آیا تے اج میرے ور ویکھ اج میں آیا نا بلا تشبیہ کہہ رہا 10 چک والیو بس قیامت نو انجی کملی والے سارے نو کنڈ پیچھے کر کے جدو جانا نا تے اللہ نے بڑے جلال چ کہنا سونے ذرا پیچھے ہو اے بڑے گناہ کر کے نا جنہاں دی خیر کوئی نہیں تے میرے نبی کنڈ پیچھے کر کے کہنا میں سمجھا کے لے آیا اگوں نہیں کر دے اج معافی دے دے اج میں آیا نعرہ رسالت نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ زندہ باد زندہ باد زندہ باد عظمت و شان مصطفیٰ آج میں آیا نا ان میں مثال دے کے واضح کرنا ہونا کہ وہ آجڑی پہ بکریاں چارے شان دا ویلا تے ایک بکری اجڑ چو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گی او بکری اجڑ چو وچھڑ گئی تو دے پیچھے بگیاڑ لگ گیا
بکری ڈر کے دور دوڑ گئی. اچانک بکری نے ایک اونچی جگہ تو چھلانگ ماری تے بکری نو نہیں سی پتا نیچے دلدل. بکری دلدل وچ پھس گئی. پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری, او بھی دلدل وچ پھس گیا. تے بگیاڑ روے تے بکری ہسے. تے بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈب کے تو بھی مر چلی ہے تو ڈب کے میں بھی مر چلیا تے مر دوواں جانا تے میں رونا تو کیوں ہسنی ہے. تے بکری بگیاڑ نو کہنے لگی او سورج وال ویکھ. بگیاڑ سورج وال ویکھ کے کہنے لگا سورج پہ ڈب دے ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا. کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا تو تھوڑی دیر بعد شام پہ جانی تو سورج ڈب چلیا تے اندھیرا ہو جانا ہے. تے ادھے چ ہسن والی گل کیڑی ہے؟ بکری کہنے لگی تھوڑی دیر دے بعد شام ہو جانی ہے. میرے آجڑی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے. انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں ہونے وچ میں نہیں ہونا. انہیں مینوں ڈھونڈن آ جانا ہے تے میرے مالک نے مینوں کڈ کے لے جانا ہے. پھر میں ہسنی ہوں تیرا کی بنے گا, تیرا تے مالک ہی کوئی نہیں. نوجوانوں 10 چک والے ہو پتہ چل گیا پیچھے مالک جوندے ہون بچان آئی جاندے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, حیدری جشن عید برادر نبی عمران آسی. مالک جوندے ہون تے بچان آئی جاندے نے. لے چلا حضرت پیر باہو دے دربار دے. تسی بولے نہیں تے لے میں جانا سی. ہاتھ نہ چکے مت کے دے کوئی شہید نہ ہو جائے. واہ دیر بعد آیا چور صاحب بندے تواڈے سبحان اللہ بھول گئے نے. تے اج میں تانوں تقریر تے پھر کدے آ کے سناواں گا, پر اج میں تانوں سبحان اللہ سکھا کے جاواں گا انشاءاللہ. ایک میں ویسے تواڈے پنڈ 2-3 واری آیا تو میں ایک گل دا بڑا تجربہ کیتا ہے کہ تواڈے پنڈ سلوک بڑا ہے. یقین کرو جدوں بھی کدے آکھیا سبحان اللہ کہو ایک واری اگلے بول دے نے تے ایک واری پچھلے بول دے نے. ای انہاں دا ساہ کڈاندے نے, او انہاں دا ساہ کڈاندے نے. میں تانوں لڑان نہیں آیا, اللہ تہاڈا سلوک سلامت رکھے. میرے سلوک نہ ہاتھ چوکے نہ تے کٹھا بول کے سبحان اللہ سناؤ والا یار. ہور اونچا بولو سبحان اللہ. میرا جی کردہ جی نہیں سبحان اللہ کہا جو پورا سال فرشتے جھک جھک ایک دوسرے نو کہنا آؤ بستی ہے جتھے نبی دا میلاد ہوتا سنی سبحان اللہ کہہ کے جا دے. ماشاءاللہ ماشاءاللہ. عارف حضرت سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ دا رنگ کی میں پیش فرمایا. آپ ارشاد فرماتے ہیں کامل مرشد ایسا ہوئے جڑا دھوبی وانگن چھٹے او میل اتھی کر دے ویچتا ویچ ذرا میل نہ رکھے مرشد واسے مینوں وچ نگاہ دے رکھے او جم جم جیوے میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو اے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا لولو بے بچ وسے. اچھا او بولے جڑا سائی والا بھائی سائی جوندے ہون تے بچان
آئی جاندے نے اے گولڑا شریف نا حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ آپ دے دورے چ مشہور ایک ڈاکو گزرے گجرات ایک دا نام سی گامو ڈاکو گامو ڈاکو ایک دن راول پنڈی دے بازار چ گزریا تو انہیں حضرت پیر مہر علی شاہ صاحب دا چہرہ انور ویکھیا تے انہوں خیال آیا بابا بڑا سونا ہے سید بھی ہے ولی بھی ہے عالم بھی ہے تے ہووے نا تے بیعت نہ ہو جاواں تے مرید نہ بن جاواں ہاتھ تے ہاتھ رکھ کے کہندا بابا جی مینوں مرید بنا لو پیر مہر علی شاہ صاحب فرمان لگے تیرا نام کدھرے گامو تے نہیں کہندا جی بابا جی میرا نام گامو ہے فرما گامو ایک گل تے دھیان رکھی کہ جدو پیران دے مرید ہو جائیے پھر پیران دے آنکھیں لگنا پہن دے انہیں ہاتھ چھڑا لیا کہنے لگا بابا جی نماز آنکھوں کے پڑھاں گا روزہ رکھاں گا حج کراں گا زکاة بھی دے دے گا پر آج چوری میں نہیں جے چھڑنی کیونکہ عادتہ پہیاں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون صوفیاء فرماتے نے عادت درخت دی ٹہنی دی طرح ہوندی ہے درخت دی ٹہنی جدو پیدا ہوئے نا انہوں جدر موڑ لئیے نا ساری زندگی ادھر ہی موڑی رہتی ہے تے جدو موٹی ساری ٹہنی بن جائے پھر ٹوٹ جاندی ہے پر موڑ دی نہیں سیانے تے بزرگ فرماتے نے جدو کوئی بری عادت پاوے نا تے انہوں شروع چیو دا رخ مدینے وال موڑ دے کیونکہ جب پیڑی عادت پختہ ہو گئی تے پھر وہ چھٹ دی نہیں وہ ٹوٹ جاندی ہے مگر مڑ دی نہیں لہذا عادت جدو شروع ہوئے اس سے ویلے انہوں نیکی وال موڑ دیو نیکی وال موڑ دیو تاکہ ہمیشہ تو اڈی عادت اچھی رہے وہ کہنے لگا بابا جی میں چوری نہیں چھڑنی کیونکہ عادتہ پہیاں جاندیاں جنہاں نو عادت پہی ہوئے وہ محفل وچ بھی آوندے نے تے موبائل بھی کٹ کے لے جاندے نے ہے نا وہ مسیطہ جو پکھے لا کے لے جاندے وہ مسیطے جتی دوجہ دی پاک لے جاندے ہے نا بیٹریاں تک چوری کر کے لے کیوں عادتہ پہیاں نا انڈیا دا شہر رامپور اتھے کلہ دے ولی گزرے حضرت عبداللہ قادری رحمت اللہ علیہ وہ مسجد بنوارے تے مزدور جدو شام نو مزدوری لین آوانا تے بابا جی نے مسلح تھلے پیسے دے جانے ایک مزدور نو خیال آیا کہ بابے نے مسلح تھلے چوکھا کوئی خزانہ دفن کر کے رکھے ہے وہ جدو عشاء دی نماز پڑھ کے سارے گئے نا تے وہ مزدور نے آکے کدال پکڑی تے مسلح چکیا تے زمین کھود دا رہا ساری رات کھود دا رہا تے پانی نکل آیا خزانہ نہ نکلے ادھر فجری ویلے دی اذان ہوئی تو انہیں زمین برابر کی تھی تے چلا گیا اگلے دن جدو مزدور مزدوری کر کے پھر آئے تے بابا جی پھر مسلح تھلے پیسے دے جاؤں وہ مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی وہ کہندہ بابا جی میں دہاڑی ایک لائیے پیسے ڈبل کیوں دیں دے فرمایا تو رات بھی تے لاندہ رہا تو کئی عادتہ پختہ ہو جاتے پھر بندے رات بھی تے لاندے ہے نا انہیں بھی آکھیا بابا جی میں نا چوری نہیں چھڑنی حضرت پیر مہر علی شاہ صاحب فرماما لگے تیری شرط ہے کہندہ جی میری شرط ہے آپ نے فرمایا پھر ایک شرط میری بھی حضور کیڑی فرمایا جا گامو جم جم چوریاں کر پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردہ میں تینوں کدھر گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے میرے سامنے چوری نہ کری میں نے کدھر شرمندہ نہ کری تو انہوں خیال آیا کہ بابا جی فرما رہے نے گولڑے چوریاں نہ کری تے بار پیا کری انہیں آکھا بابا جی میں نے منظور ہے ہاتھ رکھیا بابا جی نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کیتا تے فرمایا جا بیٹا گامو جدو دروازے کھل گیا تے پھر مہر علی شاہ آواز دے کے فرما دے گامو جی شاہ جی فرمایا شرط یاد رکھی کہندہ بڑی یاد ہے بیعت ہو کے ٹریا جدو گجرات پہنچا تے ادھی رات دا ویلا ہو گیا تے عادتہ پہیاں جاندیاں نہیں ادھی رات دا ویلا گامو چوری کرنا واسطے کہ گھر دے اندر بڑے آؤ چوری کر کے سامان چکن لگاؤ کہندہ بے کیا راہ رہ گیا اس کمرے جی پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے نفل پڑھ دے سامان سٹیا تے دوڑیا بار تے بار آکے کہندہ یا اللہ شکر پیرہ نہیں بیکھیا شکر پیرہ نہیں بیکھیا تھوڑی دور گیا دوسرے مکھانے چا بڑے آؤ چوری کر کے سامان چکے آؤ باہر نکلو لگا دروازے دیکھو لے آیا حضرت پیر مہر علی شاہ نے دامن پکڑ لے آؤ
تے پکڑ کے فرماتے نے کامو حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا پتہ چلیا سائیں جوندے ہون تے بچان آئی جا سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے اس واسطے کو سائیں رکھیا جی وہ سردہ سائیں رکھیا جی وہ کوئی سردہ سائیں رکھیا جی میں اکثر مثال دینا ایتھے تے کتا آجے نا کتا تے او بھی ولی ہاں وہ جنتی مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب چ لکھیا کہ بغداد ایک کتا سی کتا حضرت خواجہ جنید بغدادی اس کتے دے توجہ فرمائی تے مولوی اشرف علی تھانوی کہندا پورے بغداد دے کتے اس کتے دے ارد گرد اس طرح ادب نال بیٹھے رہے جڑے کتے تے ولی دی توجہ ہو جائے یاد ہے صحابہ کاف دا کتا او ولیاں دے بوئے بیٹھا 309 سال بیٹھا رہا تے فرشتے ولیاں دی کروٹ بدل دے سن تے نال کتے دی کروٹ بھی بدل جاندے سن بلم بن باورا بنی اسرائیل دا بہت بڑا ولی سی جڑی دعا کردا سی او قبول ہوندی سی بنی اسرائیل نے آکھیا کہ دولت دیواں گے ایک بد دعا کر دے موسیٰ کلیم واسطے او لالچ چ آ گیا تے انہیں حضرت موسیٰ واسطے بد دعا کرن دے پیسے لے لے پر بد دعا موسیٰ واسطے کردا سی تے منہ چ بنی اسرائیل واسطے نکل دی سی ایڈی لمبی زبانوں دی باہر آ گئی تے اللہ نے انہوں دوزخ وچ سٹ دیتا کیوں انہیں نبی دی بے ادبی کی تھی علماء فرماتے ہیں کہ قیامت دے دن اصحاب کاف دے کتے نو بلم بن باورا دی شکل دیتی جائے گی تے بلم بن باورا نو اصحاب کاف دے کتے دی شکل دیتی جاوے گی تے او کتا بن کے دوزخ چ جاوے گا تے او کتا بندہ بن کے جنت چ جاوے گا کیونکہ بوئے ولیاں دے بیٹھ گیا بوئے ولیاں دے تسی پوچھو گے آسی صاحب ذات دا کتا تے جاوے جنت چ ہو کیویں سکدا ہے ایتھے میں ایک مثال دینا اے تواڈے فیصلہ باد دے نا حضرت پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ بہت بڑے عالم گزرے آپ فرماتے ہیں میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے میں ٹکٹ لینا بھول گیا تے آپ فرماتے ہیں جدو ٹرین ٹری تے میں خیال آیا کہ میں تے ٹکٹ لینا بھول گیا تے جی تے چیک کر لیا تے یا میں 10 گنا جرمانہ کرے گا یا گرفتار کرے گا تے یا ٹرین تو اتار دے گا فرماتے ہیں میں انج کر کے گھبرا کے ڈبے چ ویکھیا تے سامنے تاجدار چورا شریف بیٹھے ہوئے ہیں حضرت بابا جی پیر حیدر شاہ بادشاہ قطب العالمین میرے بابا جی ترکار دے دادا جان آپ بیٹھے تھے نال آپ دا خادم بیٹھا ادھر چکر آ گیا تے چکر آ کے کہتا مولوی جی ٹکٹ بکھاؤ تے آپ اشارہ کر کے فرما دے میں اونا نالا میں اونا نالا چکر جا کے بابا جی نے کہتا بابا جی ٹکٹ آپ بندے 2 سان تے ٹکٹاں 3 چکر آئیاں ٹکٹ چیک کر کے ٹر گیا تے پیر افتخار الحسن شاہ زیدی فرماتے ہیں میں اٹھ کے بابا جی دے کول سیٹ تے جا کے بیٹھ گیا تے میں کہا حضور بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں ہس کے فرماتے ہیں کوئی بغیر ٹکٹاں بھی آئی جاتا ہے اللہ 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 آمین آپ فرماتے سنما دنیا دی آنکھیں میں انہاں نالوں انہاں مینوں بچا لیا نوجوانوں قیامت دن آوے گا او کتے نے جڑے ویلے جنت والا جانا ہے تے فرشتیاں نے آکھنا او ذات دے کتے آؤ جنت والے کدھر آ رہے ہیں انہیں آکھنا میں کلا نہیں آیا میں انہاں نال لے ولیاں دا وسیلہ تے او جاوے جنت تے آ جڑے اسی آئے ہیں تے ولی دا وسیلہ ہی لینا جانا کہ قیامت انہوں آکھاں گے اسی بھی تیرے ولی دے بوئے تے جاندے رہے ہیں میری ملت نوجوانوں اے غوث پاک دا مہینہ نا بڑی 11ویں دا کیڑا بندہ 11ویں کھاندا ہے ہاتھ کھڑا کرو بلا کھاندے تے سارے ہو او ہاتھ کھڑے کرو جڑے پکاندے بھی ہو سننی پکاندہ بھی ہے تے کھاندہ بھی ہے نا ہر بابے دا عرص سال بعد ہوندہ ہے ایک کی بابا غوث پاک جدی 11ویں ہر جمعرات ہی ہوتی ہے تے پیران دے عرص مرید بنا دے نے غوث دی 11ویں پیر بنا دے کیونکہ پیران دا فیض مریدان نو ملدا ہے غوث دا فیض پیران نو بھی ملدا ہے تے مریدان نو بھی ملدا ہے
وہ ساڈے علاقے ایک مولوی صاحب سن تے 11ویں دا دن تو انہاں بڑی زبردست تقریر کیتی. انہاں آکھیا 11ویں حرام ہے، فلاں حرام ہے، خبردار جے کسی اج 11ویں پکائی. وہ بڑی تقریر کر کے مول صاحب گھر آئے نا جدوں تے عصر دی نماز دا ویلا تے گھر بیگم صاحبہ جڑیاں سن پکی سننی سن. انہاں مرغا پکایا 11ویں دا. مول صاحب تقریر کر کے آئے تے بھوک بڑی لگی. انہاں بیگم نے آکھیا جی کی پکایا؟ انہیں آکھیا میں غوث پاک 11ویں والے دے نام دا مرغا پکایا. مولوی صاحب نے بیگم صاحب نے 2-4 جھڑکا مار کے آکھیا تینوں میں آکھیا سی نا 11ویں دا مرغا نہیں پکانا. تو کیوں؟ انہیں آکھیا ہن پکا تے لے آئیے. بھوک نے تنگ کیتا تے کہنے لگے چل پھر انج کر شورا لے آیا. بیگم شورا پان لگی نا تے ڈوئی دے تے ایک بوٹی بھی چڑھائی. بیگم بوٹی کڈن لگی تے کہندے نے جڑی آپ ہوندی اونوں تے ہون دے. وہ اس واسطے میں آکھیا سبحان اللہ وہ بندہ بولے جڑا پکاندا بھی ہے تے کھاندا بھی ہے. نال دے دا بھی ہاتھ چکو تے اپنا بھی چوکے بولو سبحان اللہ. تو اے مہینہ غوث پاک 11ویں والے دا. ایک گل غوث پاک دی سنا دے مجھے جا کے بولو سبحان اللہ. غوث پاک رضی اللہ تعالی عنہ نا ایک دن چلو تو ایک اور سنانا بڑی لطف دی گل ہے. مینوں بڑا لطف آندا کدے جدوں دی میں پڑھی مینوں بڑا لطف آیا. حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ نے آپ نے ملفوظات کے بات لکھی. آپ فرماتے ہیں بغداد کے قریب ایک گاؤں تے اس گاؤں چ ایک نوجوان اس نوجوان نو ذہن چ خیال آیا میں کسی پیر دا مرید بنا پر میں پیر او بندہ پڑھنا ہے تے میں او دا مرید ہونا ہے کہ جڑا 5 وقت دا نمازی ہوئے تے وضو جا کے مسجد وچ کرے تے پانی گھروں لے کے جاوے تے لوٹے دی ٹوٹی نہ منہ ہی کعبے وال ہوے. اے اونے کولوں ہی ولایت دا معیار بنا لیا کہ 5 وقت دا نمازی ہوئے وضو مسجد چ جا کے کرے پانی گھروں لے کے جاوے تے لوٹے دی ٹوٹی نہ منہ ہی کعبے وال ہوے. وہ پیر ڈھونڈدا بغداد شریف آ گیا. غوث پاک دے محلے دے قریب ایک محلہ سی تے اس محلے دے اندر ایک جلایا جڑا کپڑے بندا ہے کھڑی گاڑی. وہ جلایا ہے نمازی سی پر انہوں مسجد والے وضو نہیں سن مسجد چ کرن دیندے. اودی کوئی انتظامیہ نہ بندی نہیں سی. وہ لوٹے دا پانی گھروں لے کے جانا. وہ لوٹا پکڑ کے نا پانی دا تے مسجد وال جا رہے تے ٹوٹی دا منہ میں قدرتی طور تے کعبے وال. اور نوجوان نے دیکھا کہ بابا جی نماز پڑھن جا رہے تے لوٹی دی ٹوٹی دا منہ میں کعبے وال. انہوں نے پوچھا بابا جی کتھے جا رہے ہو؟ انہوں نے آکھیا نماز پڑھن. تے آ پانی کیوں؟ انہوں نے آکھیا جی میں وضو کرنا ہے تے لوٹے دے ٹوٹی دا منہ میں کعبے وال. انہوں نے آکھیا شرطاں تے پوریاں ہو گئیاں. انہوں نے جلائے دے سامنے ہاتھ جوڑے تے انہوں نے آکھیا بابا جی تسی میرے پیر تے میں تہاڈا مرید. وہ جلائے نے آکھیا بھائی میں کوئی ولی نہیں میں تے عام بندہ میں کوئی پیر نہیں ہاں تے میرا مرید کتھوں؟ انہوں نے آکھیا بابا جی تسی پیر ہے ہو یا نہیں میں تہاڈا مرید ہاں کیونکہ شرطاں پوریاں ہو گئی. اے ساڈیاں پیریاں مریدیاں اج کل رہ بھی انج دیاں گئیاں. اور صبح میں دیکھا کہ منڈے نے نا ایک شاپر پکڑیا ایڈا تو لگا جاوے. میں کہا کتھے چلیا؟ کہندا پیراں دے عرس تے چلیا. تے میں کہا اے کی؟ کہندا عرس دے لنگر چ نا حصہ پانا سی تے 5 کلو کچے چاول لے کے چلیا. وہ شام ویلے مینوں ملیا تے انہیں اے ایڈا شاپر چکیا. میں کہا اے کی؟ کہندا لنگر لے کے آیا. یعنی ادھر 5 کلو کچے لے جاندے نے تے ادھر 10 کلو پکے لے آؤندے. ہائی پیریاں مریدیاں رہ گئی. اسی لنگر دے قائلاں پر ولی او ہوندا ہے جڑا ہوا چڑ کے وکھاوے او ولی نہیں ہوندا. جڑا پانی تے ٹر کے وکھاوے او ولی نہیں ہوندا. جے ہوا چڑنا ولایت تے پرندے سارے ولی ہون تے جے پانی تے ٹرنا ولایت تے مچھلیاں ساریاں ولی ہوندیاں. ولی کینوں کہندے نے؟ ولی او ہوندا جڑا تیرا ہاتھ پھڑے تے محمد دے ہتھاں چ پھڑا دے. جڑا تیرا ڈائریکٹ رابطہ مدینے نال کرا دے او ولی ہوندا. اس نوجوان نے آکھیا کہ میں تہاڈا مرید ہاں تو تسی میرے پیر. انہیں آکھیا ٹھیک نماز پڑھ کے آئے تے انہیں آکھیا پیر جی میری ڈیوٹی کی ہے وظیفہ کی پڑھنا ہے. انہیں آکھیا پتر کپڑے بنا گے تے تو انج کرے کر جنگل چ لکڑیاں لے کے آیا کر تے پھر شام نو کھانا بناواں گے پکاواں گے تے کھاواں گے تے موجاں کراں گے. او نوجوان نے روزانہ جنگل چ لکڑیاں لے کے آنا. پیر تے مرید نے شام نو کھانا بنانا کھانا تے سو جانا. نہ کوئی ورد نہ وظیفہ. نوجوان ایک
دن لکڑیاں دا گٹھا اٹھا کے نہ گلی جا رہا تھے او سامنے غوث پاک بھی آ رہے آپ دے نال مرید اس طرح کر کے لکڑیاں دا گٹھا چکا تے اس نوجوان دی نگاہ جد غوث پاک دے چہرے تے پئی نا یاد رکھو غوث پاک دے داد کے امام حسن دی اولاد نے تے نان کے امام حسین دی اولاد غوث پاک پیو والو حسنی سید نے تے ماں والو حسینی سید نے او یار حسنی حسینی سید امام حسن دا بھی روب تے امام حسین دا حسن چہرے دے وچ ایڈا سونا چہرہ نوجوان دی نگاہ جدو گٹھڑیاں چکے نا لکڑیاں دا غوث پاک دے چہرے تے پئی نا تے انہیں انج کر کے چہرے تے نقاب رکھیا تے گلی بدل کے تے ادھر دوڑ لگا دی تھی ادھر انہیں دوڑ لگائی تے ادھر غوث پاک دی نگاہ دے تے پے گئی تے جدے تے پے جائے ولی دی نگاہ ایک دن غوث پاک جنگل چو گزرے تے ایک چور نے نا غوث پاک دا نا اس طرح کر کے پلو پکڑ لیا او دا مقصد سی میں کوئی چوری کرا کوئی انہاں کو لٹا کو ڈکیتی کرا انہیں اس طرح کر کے غوث پاک دا ہاتھ پکڑیا نا تے آپ نے دوسرے ہاتھ نا او دا ہاتھ پکڑ لیا تے پکڑ کے آسمان وال ویکھ کے کہندے نے دھیان رکھی انہیں تیرے ولی دا ہاتھ پھڑیا ہن قیامت تک چھٹن نہ دے ولی ایڈے لاجپال ہوندے نے او دے چہرے تے جدو غوث پاک دی نگاہ پئی نا تے جدے تے پے جے ولیاں دی نگاہ تے پھر غوث پاک دی نگاہ جس کرما والے تے لوکھو ولیاں دی نگاہ جاندی ہے پھر عرش فرش کی اس بندے نو تو جگ دی خبر ہو غوث پاک دی نگاہ پہ غوث پاک نے مریدن فرمایا انہوں دوڑ کے جاؤ تو پکڑ کے لے آؤ پکڑ کے لے آئے انہوں سامنے کھڑا کر کے تو غوث پاک فرماتے ہیں او منو ویکھنو دنیا ترس دیئے تے تو منو ویکھے پردہ کر کے تے رستہ بدل گئے انہیں آکھیا جی سچی گل بابا جی میں تواڈے سونے ہوں جو شک کوئی نہیں پر میں کسے اور پیر دا مرید ہوں جے دو گھڑیاں میں تو انہوں اور ویکھ لیندہ تے میں اپنا پیر چھڑ کے تواڈی بیعت کرنی پہ جانے سے میں اس واسطے گلی بدل گیا غوث پاک فرماتے نے تیرا پیر کھڑا انہیں عرض کیتی ہے یہ نالی محلے او جڑا جلایا نہیں او جڑا کپڑے بناندہ ہے فرمایا جی کہتا او میرا پیر ہے آپ نے فرمایا وہ تے ولی ہے ہی نہیں کہ او کی میں پیر ہے ایڈا سادہ نوجوان ہاتھ جوڑ کے کہتا جی وہ پیر ہے یا نہیں پر میں او دا مرید ہوں ایسی او دی عقیدت پکی کہنے لگا جی وہ پیر ہے یا نہیں پر میں او دا مرید ہوں غوث پاک نے پھڑ کے سینے نہ لا لیا ایک نگاہ کر کے انہوں ولی بنا دیتا فرمایا پیر ہے یا نہیں پر تیری عقیدت سچی ہے میں تینوں کیوں خالی رہن دے غوث پاک نے نگاہ کر کے انہوں ولی بنا دیتا انہیں غوث پاک نے سامنے ہاتھ جوڑ لے تے کہنے لگا بابا جی آمینو دیتا جائے تو آڈا کی جانا ہے میرے پیر نوی دے دیا جائے غوث پاک نے اتھو ہی نگاہ کر کے اس جلائے نو بھی ولی بنا دیتا فرمایا جا پتراؤ ساڈا کی جانا ہے اساں تے دیوے نال دیوئی پالنا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ اللہ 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 ایک دیوے نہ کروڑاں دیوے بال لئیے تے پہلے دیوے دی لوگ کٹ دیئے نہیں نا بس انجی کملی والے تو کم ٹوریا تے ہاتھاں وچ ہاتھ دے کے دنیا بیعت ہوندی رہی تے لوگ ولی بن دے رہے اس سارا فیض مدینے دے اوس چراغ سراج منیرہ وچ ہوا رہے آؤ آخر تے میں نے چور صاحب نے آکھیا تھی ایک اذان سنانی ہے ہائے ہائے
چور صاحب دی امی جان دا بھی سال ہو گیا پچھلے سال تے مینوں کہندے نے مینوں میری ماں دی شان بھی تھوڑی سنا دیو او بولے جنوں اپنی امی نال پیار ہے پھر بولیا جو سبحان اللہ توجہ ہے نا بھائی ایک گل یاد رکھو میں ولیاں دی شان بیان کیتی پر رب کعبہ دی قسم ابن رسول تے کھا کے کہنا کائنات اندر اس ویلے تک ولی نہیں بن سکتا جب تک وہ دی ولایت دے پیچھے ماں دی دعا نہ ہو کوئی ولی نہیں بن سکتا جب تک ماں دی دعا نہ ہو پاہمیں وہ غوث پاک ہو پاہمیں وہ داتا علی حجویری ہو پاہمیں وہ بابا فرید ہو کوئی کائنات دا ولی نہیں بن سکتا جب تک پیچھے ماں دی دعا نہ ہو ہر محفل چ نعرے لگ دے نا اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا جاؤ پاک پتن جا کے نا تے بابے فرید دی قبر تے اکھ بند کر کے مراقبہ کر کے نا کو صاحب مراقبہ پوچھے بابا جی یہ مقام کتھوں لیا تے بابا جی نے یہ نہیں کہنا میں زہد الانبیاء میں زندگی دے 12 سال روٹی نہیں کھا دی وہ بابا جڑا تقوی دے وچ انبیاء والا زہد کما گیا تے بابے دی قبر چو اج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا بھلا ہوئے میری ماں دا او جڑی ماں نے آکھیا سی فریدہ نماز پڑھیا کر آکھیا امی نماز پڑھیے کی ملدا آکھیا پتر شکر مل دی ہے کیونکہ پتر نو شکر پسند سی اے نہیں پسند اس پتر نو شکر کہ اج بھی جڑا باغ پتن بابے نو مل جاوے بابا نو اج بھی شکر ہی دے کے بھیجدا ہے ماں نے آکھیا پتر شکر مل دی اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے امی نے آکھیا پتر تو وضو کرتے میں مسلح بچھاوا ماں نے مسلح بچھایا تے نال شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھ دیتے نماز پڑھ کے سلام پھیرے تے آکھیا امی شکر تے نہیں ملی ماں نے فرمایا پتر شکر مسلح دے نیچے ہوں دی مسلح چکے شکر ملی کھادی لطف آیا اگلی اذان ہوئی تے آکھیا امی نماز پڑھیے امی نے فرمایا وضو کرتے پتر میں مسلح بچھاوا ماں نے مسلح بچھایا نال شکر دی پوری مسلح تے نیچے رکھ دیتی اس ماں دی عظمت نو میں بے شمار سلام نہ کرا وہ جنہیں شکر دیاں پوڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا فرید نمازی ہو گئے ایک دن بارو کھیڑ کے آئے تے آپ ہی مسلح بچھا کے نا تے نماز پڑھ لگے تے ماں وے کے کدی وے پتر فرید وے پتر وضو تے کر لے عرض کی تھی امی آج وضو بارو کر کے آیا اتنا کہہ کے مسلح تے نماز نیت کر لی ماں نے اندر مسلح بچھا لیا تے سجدے تے مارو کے کہن لگی یا اللہ جی شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا عرض کی تھی یا اللہ جمعہ دی لاج رکھنی ہو عرض کی تھی ربا سجدے تے پہ عرضہ کرنی ہے جمعہ دی لاج رکھ لینی ہو نوجوان ادھر فرید نے سلام پھیرے آؤ مسلح چکے آؤ مسلح دے نیچے شکر دا دریا پہ چل دائے آواز دے کے کہنے لگی اممہ آقی ہے اممہ نے آؤ کے بیکھیا شکر دا دریا پہ چل دائے سینے لگا کے فرما دیا ہوئے فریدہ آؤ اگر میں رکھ دی رہی ہوں آجیوں نہ رکھی نعرہ رسالت اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا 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 فرید حق فرید اللہ اللہ بولو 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 سبحان اللہ بچہ کہتا وہ گل سنا دو بابا فرید کھڑے تھے ایک تاجر نے شکر دیا بوریاں بھر کے منڈی بیچن جا رہا آپ نے شکر دی خوشبو آئی تھے فرما دینے اے بوریاں چکی ہے او تاجر نو خیال آیا جی میں آکھیا شکر ہے تے بابے کہنا شکر کھلاؤ تے میں تے منڈی چو پہلے لیٹ ہو گیا انہیں آکھیا بابا جی نمک ہے تے بابا فرید فرما دینے چلو جی نمک ہی ہوئے گا انہیں منڈی جا کے بوریاں کھولیاں تے سارا ہی نمک انہیں آکھے تے لکھاں دا نقصان ہو گیا دوڑیا پاک پتن آکے بابے فرید قدم پھڑ کے کہنے لگا معاف کرے آجے وہ نمک نہیں شکر سی تے بابا جی فرماندے چلو جی شکر ہی ہوئے گی انہیں جا کے ویکھیا تے ساریاں بوریاں شکر خواجہ پیرم خانو پتہ لگے تے کہنے عجیب ہی بابا ہے شکر دا نمک بنائی جاندا ہے تے نمک دی شکر بنائی جاندا ہے اس واسطے کہندے نے گنج شکر شکر دا بھی خزانہ ہے
اج بھی حضرت عبداللہ بن مسعود میرے نبی دے صحابی انہوں نے شکر بڑی پسند سی تے جڑا مہمان ہوندا سی اونوں بھی شکر ہی کھلاندے سن تے بابے فرید نوں بھی شکر پسند ہے جڑا اج بھی جاوے بابا نوں شکر ہی کھلا کے بھیجدا ماما والیو انہاں ماما دی قدر کریا جی اتنے بڑے اجتماع چ نہیں تے انہوں کسے او چٹی داڑے والے بابے نوں انہاں نوں پوچھ لو جنہاں دی ماما ٹر گئیاں عید والے دن سارا زمانہ نویں کپڑے پا کے خوشیاں مناتا ہوتا ہے تے جنہاں دیاں ماما ٹر گئیاں وہ عید والے دن بھی قبرستان جا کے ماما دیاں قبراں تے بیٹھ کے روندے ہو اللہ خوشی دے تے یاد پھر بھی ماما اودیاں تے دکھ آ جے تے یاد پھر بھی ماما ہی اودیاں میں اکثر گل سنانا چاہندے قبر میرے کول ایک بابا جی وڈیرے جے بیٹھے تے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری کہندے نے آسی صاحب دکھاں چ گزر گئی تکلیفاں چ گزر گئی تے غربت چ گزر گئی پر پتر جوان ہوئے تے کوئی یورپ ٹر گیا تے کوئی امریکہ چلا گیا تے رب نے بڑا ہی کرم کر چھڑیا کوٹھیاں بھی آ گئیاں تے کاراں بھی آ گئیاں تے اللہ بڑا ہی فضل کر دیتا ہے تے دکھ بھول گئے تے غربت ساری بھول گئی میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے کہہ لگے نہیں آسی صاحب دل دی کوئی حسرت نہیں اللہ تا بڑا ہی فضل ہو گیا پر میں ویکھیا تے بابے دی آنکھیں جو موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں ہو تے کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی وے کے دل کردا کدے ہن ماں ہو گئے کدے ہن ماں ہو گئے 4 دن ہوئے نے میں فیصلہ بعد گل کی تے یقین کرو میں جدو محفل تو بعد سلام پڑھ رہے نا تے ایک بندہ میرے کو لا کے چور صاحب کھلو گیا کہندا سی صاحب تہاڈی گل میرے دل تے ہی جا لگی ہے اب پوچھا کیوں کہندا ساری زندگی غریبی چ گزر گئی تے ہن رب نے نا مینوں الرحمان گارڈن وچ بڑی سونی کوٹھی دتی ہے تے اندر جدو کوٹھی وچ جانا سارا کچھ نظر آوندا ماں نہیں نظر آوندی ماں نہیں نظر آوندی انہوں نے پوچھ جنہ دیاں ٹر گئی ہیں ناصر ادیب کہندا کہ میں بچپن چ ویکھیا کہ میرا باپ جدوں مینوں مار دینا تے میری ماں مینوں کنڈ دے اولے کر لینا تے ماں نے مینوں مارن نہ دینا باپ نو کہنا نہ ماریا جے نہ ماریا میری ماں نے اگے ہو جانا تے مینوں مارن نہ دینا کہندا مینوں بچپن چ میرا خیال آیا کہ ابو جدوں مار دے مینوں امی چھڑا لیندی ہے بھلا میں ویکھا جس دن امی مار دے بھلا مینوں ابو بھی چھڑا دے تے کہندا میں ارادہ کر لیا کہ میں امی کولوں مار کھانی ہے تے میں ویکھاں بھلا ابو چھڑاندے کہندا میں ارادہ کر کے نا تے صبح صبح اپنی ماں نو تنگ کرنا شروع کیتا ماں مینوں سکول بھیجے تے میں جاواں ہی نہ ماں ناشتہ کراوے تے میں ٹھڈا مار دیواں کہندا میں سارا دن سکول نہ گیا تے باہر آوارہ گردی کردا رہیا ماں نو پتہ لگ گیا سکول نہیں گیا پر ماں نے ماریا نہیں دوپہر ہوئی تے ماں نے میرے سامنے کھانا رکھیا تے میں او بھی نہ کھادا ماں نو میں اچھا بولا تے میں سارا کچھ کما پر ماں میری مینوں مارے نہ کہندا جدوں شام ہوئی تے میرا باپ کم تو آیا نا تے میری ماں نے میرے باپ نو دودھ پیش کیتا ابو دودھ پی رہے تے مینوں بھی دودھ دا پیالہ دیتا میں ٹھوکر مار کے دودھ بھی گرا دیتا ماں نو بڑا بھڑا بولیا تنگ کیتا تے ماں نہ ٹوری ٹوری میرے والا ہی میں سارا دن ماں نو تنگ کیتا ابو ویکھ رہے تے مینوں خیال ہے ہن امی مارے گی میں بڑا تنگ کیتا تے ابو بڑا چھڑاندے نے کہندا ماں نیڑے آئی تے متھا چوم کے نا تے سینے لا کے کہندی سویر دا کھادا کچھ نہیں تے تنگ پیا کرنا تیری ماں مر جائے کدھر بیمار تے نہیں میں کدھر بیمار تے نہیں کہندا اس ویلے میری چیخاں نکل گئیاں باپ ہمارے ماں چھڑا لیندی ہے پر ماں تے مار دی نہیں ماں کدوں مار دی اتے سینے لا کے متھا چوم کے کہندی ہے تیری ماں مر جائے کدھر بیمار تے نہیں کہندا اس ویلے مینوں خیال آیا کہ ماں ماں ہی ہوندی ہے ماواں دے دل نرم گلاب کدے نہ سہن جدائی پتراں دے لکھ ہے چھپاون کدے نہ کرن برائی ماں ماں ہوندی ہے پتہ نہیں رب نے ماں دا دل کیڑی مٹی دے نال بنائے انہاں دی قدر کریا جی اچھا بولتے ہو نا تے تانوں کچھ نہیں کہندی پر رات نو روندی ہے بڑی بھی ناراض ہوئے نا پتر نہ بڑی بھی ناراض ہوئے تے پتر نو کچھ نہیں کہندی
بس یہ نہ کہہ دی تیری ماں مر جائے، اپنے آپ کو کہہ لگی پتر نو نہیں کچھ کہہ دی تیری ماں مر جائے۔ میری ملت دے نوجوانوں، پتر بگڑ بھی جاوے نا تے باپ ماں نو ڈانٹ کے کہندا تو بگاڑیا، او مارے تے درمیان چا جاندی کہندی ہاں میں ہی بگاڑیا، مینوں جھڑکا مار لو اینوں نہ کچھ آکھیا، جو بڑا بگڑیا ہوئے تے کہندی مینوں جو کہنا کہہ لو، میں بگاڑیا نا مینوں کہہ لو اینوں نہیں کچھ کہنا۔ ایسا رب نے ماں دا نرم جہا دل بنائے۔ اے محفل تے آئے ہو نا، گھر جاؤ گے نا تے ویکھو جنہ دیا ماما زندہ نے اللہ سارے دیا سلامت رکھے، گھر جاؤ گے تے ویکھو ماما جاگ دیا ہوڑ گی۔ میں اکثر گل سنا نا، میں رات 2:30 بجے رات میں اپنے گاؤں دی گلی چو گزریا، کدھر پروگرام تو آیا واپس، میرا کلاس فیلو سی منظور، وہ دے گھر دے قریب تو گزریا تے رات 2:30 بجے سردیاں تے رات میں دی ماں بار گلی چ دروازے چ بیٹھی، میں رک گیا، میں کہا ماں جی رات نو 2:30 بجے سردی چ گلی چ دروازے چ بیٹھے ہو، خیریت ہے؟ وہ دے پتر نے فیکٹری اوور ٹائم لانا سی تے مینوں آپ بول کے کہندی ہے حافظ جی وہ منظور اجے کام تو نہیں آیا، تے مینوں نیند نہیں آ رہی تے میں گلی چ بیٹھ کے دی راہ پہ اڈیکنی رات 2:30 بجے سردیاں دی رات تے مائی نوں نیند نہیں آ رہی، بستر گرم وچ سکون نہیں آ رہا، تو گلی چ باہر بیٹھ کے نا پتر دی راہ اڈیک دی ہے میرا منظور نہیں آیا، کیونکہ پتر نے اوور ٹائم لگانا۔ میں چٹیاں داڑیاں والے بابے سڑکاں تے کھلو کے راتاں نوں پتراں دیاں اڈیکاں کردے ویکھے نے، انہاں دے سامنے اچا نہ بولیا جے کدھر انہاں دا دل نہ پھٹ جاوے، تینوں نہیں پتا انہاں تینوں کڈے چاواں نال پالیا ہے، تینوں نہیں پتا کیڑیاں تکلیفاں سہ سہ کے تیری ماں نے تینوں پالیا ہے۔ اس ماں دے سامنے کدھر اچا نہ بولی، اس ماں دی کدھر بے ادبی نہ کری، کدھر باپ دے سامنے اچا نہ بول، کدھر انہاں دے کلیجے نہ پھٹ جاون۔ میرے ملت دے نوجوانوں، میں ہمیشہ ایک گل سنانا، میری سیالکوٹ دی تاریخ دے خطیب گزرے علامہ مولانا محمد یوسف سیالکوٹی، آپ فرماتے ہیں میں جدو جلسے تے تقریر کر جانا تو لوگ میرے نام دے نال القابات لکھ دے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، مقرر شیر لسان، عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہ العالیہ، فرماتے ہیں ایڈا لمبا لوگ میرا نام لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہنی، پر جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاواں تے میرے پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی، فرماتے ہیں میں جا کے جب دروازے تے ہاتھ ہی رکھنا تھے اندروں میری ماں کی آواز ہو دی ہے میں جوس با آگے ہے، باہر لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، پیر صاحب کہندے نے، ہاتھ چوب دے پر وہ گھر چ جڑی پینڈو جائی تے ان پڑھ جائی تے سادی جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا، انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا، پر پیار نہ کہہ دیئے جوس با، وہ جوس با آگے، فرماتے سنتی رات ویلے خورے کھڑے پیار نہ جوس با کہہ دیئے کلیجے ٹھنڈی پا دے دیئے، تینو چیمہ، چٹھا، راجپوت، رانا صاحب، چٹ صاحب، پٹ صاحب، چودری صاحب، ملک صاحب کہن والے زمانے جن لکھا بھی ہون، پر تینو پتو تے مٹھو کہہ کے جنی ماں بلانتی ہے نا، وہ ماں ٹر گئی نا تے رات نو سرانے چا سر دے کے رویا کرے گا، کوئی اونج بلاوے جی میں امی بلاتی سی، پر ماں ورگا کوئی ہوئے تے ماں ورگا بلاوے، تو ساتھ لوگاں نو کہندہ ویکھیا ہوئے گا کہ او جڑی محلے چ چاچی ہے نا او جڑی مائی بڈیری او میری ماں ورگی ہے، او جڑی خالہ ہے نا او میری ماں ورگی ہے، او جڑی تائی ہے نا او میری ماں ورگی ہے، کدے کسی نو آوی کہندہ ویکھیا جے میری ماں او دے ورگی ہے، نہیں، کسی دی ماں تیری ماں ورگی تے ہو سکتی ہے پر تیری ماں ورگی تے کسی دی ماں نہیں نہ ہو سکتی، یہ اپنی ماں ورگی تے نہیں نہ کوئی ہوندی، چٹیاں دھاڑیاں والے بیکھ لو سارے پہ روندے جے جنہ دیاں ٹر گئیں نا رو رہے ہیں، میں تے جدو ماں دا ذکر چھیڑیا میں 6 سال دا بچہ بھی روندہ ہی بکھیا تے میں 90 سال دا بابا بھی روندہ ہی بکھیا، کیونکہ 6 سال دے بچے نے جویں ماں دی لوڑے نا 90 سال دے بابے نو اوویں ماں دی لوڑے، انہوں میں ماں دیا لوری یاد ہو دیا، انہوں میں ماں دیا محبتیں یاد ہو دیا، تے پھر جنہ دیا ٹر گئیاں، میرے نبی نے فرمایا جمعے والے دن جڑا ماں یا باپ یا دونوں دی قبر تے جاوے، سید عالم نے فرمایا انہوں دی قبر تے جا کے
حضور نے فرمایا ایک نگاہ جنہوں نے ماں تے باپ دی قبر نو ویکھ لینا نا وہ ایک ویکھن دا صدقہ رب دے پورے ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دیتا ہے ماں پہ دنیا تے ہوندے پھر بھی رحمت پہ ماں پہ قبر چ ٹوٹ جاندے نے واسطے پھر بھی رحمت لہذا جنہ دیا زندہ نے اللہ انہاں دیا لمبی زندگی دے جنہ دیا ٹر گیا رب قبر منور فرمائے میری ملت دے نوجوانوں اپنی ماں تے اپنی باپ دی قدر کریا کرو رب کعبہ دی قسم ممبر تے کھا کے پینا سویرے اٹھ کے امی دے پیر تے ابو دے ہاتھ چومیا کر جا زمانے چ تیری کھنڈ کوئی نہ لا سکے گا کوئی کھنڈ نہیں تیرے زمانے چ لا سکے انہاں دے سامنے نیواں ہو کے گل آواز نیوی رکھ اپنی نگاہ نیوی رکھ تے اپنا سر انہاں دے سامنے نیواں رکھے گا اگر اس بات نو پھیلاواں مینوں وقت درکار ہے آؤ آخر تے چودھری صاحب دی ایک چھوٹی جی فرمائش عرض کر دے نبی پاک نے جدو دنیا تو پردہ فرمایا تے صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی صحابہ انج روندے سن کہ انج لگدا سی مدینہ دیاں مکاناں دیاں چھتاں اڑ جان گیاں نبی کریم علیہ السلام دے وصال پاک دے بعد حضرت سیدنا ابو بکر صدیق سارا دن مدینے دے باہر کھڑے رہندے لوگ پوچھتے ہیں کیوں کھڑے رہندے تے فرماندے نے راواں ول ویکھنا ہور کسے راہ چ میرا ماں ہی واپس آ جاوے حضرت بلال حبشی نکے نکے بچوں سینے لا کے پوچھتے سن بچے ہو کدھر میرا محبوب ویکھیا حضور دا ذکر سن کے بچے رون لگ پیندے نے تے حضرت بلال رو کے فرماندے نے جے کسے نو کملی والے نظری آئے تے مینوں بھی وکھا دے آ جائے نبی پاک دے وصال پاک نو چند دن گزرے تے حضرت بلال دا ہن مدینہ دل نہیں لگدا آپ نے سوچیا میں مدینہ چھڈ کے ٹر جاواں گلیاں ساکو سنج ڈسی بن اتے بیڑا کھامنا آوے بلال حبشی نے جدو مدینہ دیا گلیاں سنجیاں نظر آئیاں تے آپ نے سوچا ہون میں مدینہ چھڑ کے ملک شام چلا جاوا نوجوانوں جڑ ویلے بلال حبشی مدینہ چھڑ کے ملک شام وال جاؤ رہے سارے مدینہ دیا گلیاں چکوراؤں مچ گیا جب کملی والے دا بلال مدینہ چھڑ کے جاؤ رہے آئے سارے مدینہ والے راہ روک دینے بلال سانی جاؤن دینا حضرت بلال نے فرمایا لوگوں میرا راہ نہ روکے آواز ہے میں کی کروں من دیار نظری نہیں ہوتا کلیجہ پھٹ جائے گا مڑ کے حضرت بلال نے مدینے والے ویکھے آؤ مدینے دیا کھجوراں دے درخت نظری آئے مڑ کے فرمان لگے اچیاں لمیاں لال کھجوراں اے پت جنا دے ساوے جس دم نال پرید اساڈی سکویوں دم نظر نیا وے گلیاں سکو سنجڈ سیون اتے بیڑا وکھاون آوے غلام فریدہ اٹھے کی وسنا جتھے یار نظر نہ آوے حضرت بلال حبشی نے آؤ کے ملک شام ڈیرے لالے جنہیں بھی یار دیا یادہ جروں دینے رات بھی رو دینے اے ٹر گئے نے دلدار دلاؤ دے تے بدنو چکے مہارا اجڑی بستی تدری آوے کٹ دیتی جد یارا
نوجوانوں دی رات دا ویلا روندیاں روندیاں بلال دی اکھ لگ گئی کملی والے بلال دے خواب دے اندر آ گئے حضرت بلال نے قدماں نو جفا ماریا تیرے آقا فرمایا بلال میرے نال ناراض ہے عرض کیتی سونیا تیرے بوے دا غلام فرمایا بلال میرا مدینہ کیوں چھڑے آئی عرض کیتی کملی والے آؤ تسی نظری نہیں ہو دے گلیاں سجیاں لگ دیا ہونے تیرے آقا نے فرمایا بلال اٹھ مدینے آ جاؤ میرا تینو ملن جی بیا کر دائی حضرت بلال دی آنکھیاں کھل گئی آؤ اس پنے اندر میرا ماہی ملے آؤ تے میں گل وچ پا لیا پاوا ڈر دی ماری اکھ نہ کھولاؤ کتے پھر وچھڑنا جاؤ حضرت بلال ادھی رات ویلے اٹھ کے مدینے والے دوڑ پہ عرض کر دے کملی والے آؤ تیرا بلال پہ آئے دائی نوجوانوں مدینے دیا دیوارہ نظری آیا عاشق دیا چیخاں نکل گئی آکے دیوارہ چم دینے نکے نکے بچے نو سینے لا کے روئی جا رہے ٹورے ٹورے مسجد نبی دے اندر آئے کدے ایس نو کرچ جاندے کدے اوس نو کرچ جاندے نوجوانوں آؤ کہ نبی دی قبر انور نو کلاوہ مارے آؤ عرض کر دے سونے آؤ اٹھ تیرا بلال آئی کملی والے بڑی دور بلائے دید کرانے سارے مدینے دیا گلیاں جو کوہرام مچ گیا آج کملی والے دا بلال آیا نوجوان صحابہ مسجد نبی جو کٹھے ہو گئے بلال بے کہ نبی دا زمانہ یاد آیا صحابہ رو کے اکھیا بلال او اذان سنا دے جڑی نبی نو سنا دارے آئے آپ نے فرمایا اگے اذان پڑھ دارے اذان والا بیخ دارے آؤ میں نو کملی والا بھی کھا دے ہو میں اذان پڑھ دینا ہو نوجوانو حضرت امام حسن حسین آ گئے کہنے لگے جاجا بلال او اذان سنا دے جڑی نانے نو سنا دارے آئے بلال نبی دے دوتلے نو سینے دے نال لالے آؤ حضرت بلال افشی نے کنہ دے میں چنگلیاں لئی آؤ نبی دے ممبر دے سامنے کھلو کے اذان پڑھنا شروع کر دیتی جڑے ویلے بلال دی آواز گونجی مسجد نبی چ چیخاں دی آواز آ رہی آؤ گلیاں چ کوہرام مچ گیا میں کتاباں چ پڑھیا بلال دی آواز سن کے کباریاں پردہ دار بچیاں رودیاں گلیاں چ آ گئی آؤ نکے نکے بچے پہ رو دینے ماما دودھ پلا دے بچیاں نو سٹ کے دوڑ پئی آؤ نکے نکے بچے رو دینے بچے رو کے کہتے ہیں اماں بلال آ گیا کملی والے کدوں ہی ہونا ہے ماما بھی رو دیا بچے بھی رو دینے یار جنہوں نے پیارے بچھڑنے کہ کون روے مڑ تھوڑا سورو کا جاؤ ایک روگ محمد یہ جس دا نام بچھوڑا حضرت بلال اسی اذان پڑھ دے جا رہے آپ نے پڑھیا شہاد ان محمد رسول اللہ کملی والے دے نام تے آوازاں بلندے ہو گئی چیخاں بلندے ہو گئی حضرت بلال نے اک کھول کے نبی دا ممبر ویکھے آؤ ممبر خالی نظری آیا چیخ مار کے بے ہوشے ہو گئے تین دن دے بعد ہوش آیا سواری تے بے کے ملک شام والے ٹر پہ ٹر کے آخری باری نبی دی قبر والے ویکھے آؤ فرما دینے ہجر تیرا جے پانی منگے تے میں خون نہ دے گیڑاؤ جی کر داؤ تین کول بٹھاؤ کے تے درد پرانے چھیڑا زندگی بلال افشی نے ملک شام گزاری آخری ولایت بیوی کھول بے کے پھر ہو گئے بلال مسکرا رہے
بیوی کہتی ہے تسی ہسدے کیوں ہو؟ فرمایا تو کیوں رونی ہے؟ کہنے لگی میں تواڈے وچھوڑے تو رونی ہے۔ فرمایا تو میرے وچھوڑے تو رو رہی ہے تے میں ہسنا جو قبر چ میری ماں ہی نہ ملاقات ہو رہی ہے۔ اج میرے وصل دا دیار ہے، اج میری قبر چ مائیاں نال ملاقات ہونی ہے۔ میری ملت دے نوجوانوں، اللہ رب العزت دی بارگاہ چ دعا کرنے صاحب عرس بزرگاں دے اللہ درجات دی بلندی فرمائے۔